اللہ عنہم ورضوا عنہ، فرمایا میں انہاں دے اتے راضی ہو گیا اور اے میرے اتے راضی ہو گئے۔ کسے بندے کول سرٹیفکیٹ نہیں کہ او دے اتے رب راضی ہویا یا نہیں ہویا، لیکن قربان جاواں انہاں صحابہ دی شان تو جنہاں دے متعلق اللہ نے قرآن دے اندر واضح لفظاں چ فرما دیتا کہ رضی اللہ عنہم ورضوا عنہ، فرمایا میں خدا انہاں دے اتے راضی ہو گیا اور اے میرے اتے راضی ہو گئے۔ تے جدے اتے رب راضی ہو جاوے انہوں پھر کسی دنیا دار دی ضرورت نہیں ہوندی، ان دے واسطے اللہ ہی کافی ہوندا ہے۔ جس طرح کہ جناب سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا مال لے کے آؤ، جہاد کرن واسطے جانا ہے۔ جناب حضرت عمر فاروق بھی مال لے کے آئے، حضرت عثمان غنی بھی مال لے کے آئے، حضرت مولا علی بھی مال لے کے آئے، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ جدو مال لین واسطے گھر گئے اپنا کپڑا بچھا لیا، کپڑا بچھا کے تے گھر دا سارا سامان اس کپڑے دے وچ رکھ لیا، اور پھر دیواراں دے نال ہاتھ مار کے ویکھیا کہ کوئی سوئی بھی کدھر لگی نہ رہ جاوے، وہ بھی اتار کے اس سامان دے وچ رکھ لئی۔ پھر اپنے کپڑیاں دے اتے اپنے جسم تے ہاتھ ماریا تے بٹن لگے سن، وہ بٹن بھی اتار کے تے اس سامان دے وچ رکھ کے، اپنا لباس اتار کے سامان دے وچ رکھ کے، ٹاٹ دا لباس پا کے تے کنڈیاں دے بٹن لا کے سارا سامان لے کے نبی پاک دی بارگاہ دے اندر آ گئے۔ تو میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا ابو بکر گھر والیاں واسطے کی چھڈ کے آیا ہے؟ سوئی بھی لے کے آ گئے ہیں، اپنے جسم دے کپڑے بھی لے کے آ گئے ہیں، اور ایک بٹن بھی نہیں چھڈیا وہ بھی لے کے آ گئے ہیں، ٹاٹ دا لباس پا کے تے کنڈیاں دے بٹن لا کے آ گئے ہیں، گھر وچ کی چھڈ کے آیا ہے؟ تو جناب صدیق اکبر عرض کر دینا یا رسول اللہ گھر میں اللہ تے او دا رسول چھڈ کے آیا واں، گھر خدا تے خدا دا رسول چھڈ کے آیا واں۔ تو علامہ اقبال بھی بولے تو آپ نے فرمایا پروانے کو چراغ اور بلبل کو پھول بس، صدیق کے لیے ہے خدا اور اس کا رسول بس۔ یہ گل ہوئی تو حضرت جناب جبریل امین علیہ السلام نبی پاک دی بارگاہ دے اندر آ گئے۔ جناب جبریل امین علیہ السلام نے ٹاٹ دا لباس پہنے ہیں، کنڈیاں دے بٹن لائے نے۔ نبی پاک نے فرمایا جبریل ہے تو کیوں ٹاٹ دا لباس پا کے تے کنڈیاں دے بٹن لا کے آیا ہے؟ عرض کیتی یا رسول اللہ ایک باری ذرا آسمان وال نظرہ اٹھاؤ۔ میرے کریم آقا نے آسمان وال ویکھیا تے اللہ دے سارے فرشتے جڑے نے انہاں نے ٹاٹ دا لباس پایا ہے تے کنڈیاں دے بٹن لائے ہوئے نے۔ میرے آقا فرمایا ایدی وجہ کی ہے؟ جبریل عرض کیتی یا رسول اللہ اللہ نو تواڈے یار ابو بکر دی ادا ہی انی کو چنگی لگی ہے، اللہ نے فرشتیاں نو بھی کو حکم دے دیتا ہے جیڑا لباس میرے نبی دے یار ابو بکر نے پایا ہے اج تسی بھی انج دا ہی لباس پا لو، جس طرح دا لباس میرے نبی دے یار صدیق نے پایا ہے اج تسی بھی اس طرح دا لباس پاؤ۔ جیڑے کنڈیاں دے بٹن ابو بکر نے لائے نے اج تسی بھی انہاں کنڈیاں دے بٹن لاؤ۔ پتہ چلیا کہ ابو بکر تے ہووے جویں دا لباس پان اللہ فرشتیاں نو اوویں دا لباس پوا دیندا ہے، ابو بکر جویں دے بٹن لائے اللہ فرشتیاں نو اونج دے بٹن لوا دیندا ہے۔ پھر اس ابو بکر دیاں ریساں دنیا تے کون کر سکدا ہے؟ پھر اس ابو بکر دے مقام تک کون پہنچ سکتا ہے؟ چارے یار نبی دے سونے، کوئی نہیں ہوئے نہ یاراں ورگا، نہ کوئی ہویا نہ کوئی ہونا، اینا جان نثاراں ورگا، نہ اس دھرتی پیدا کیتا اینا چواں یاراں ورگا۔ اعظم شان صدیق کی پوچھنا ہے اکو یار ہی ہزاراں ورگا، اعظم شان صدیق کی پوچھنا ہے اکو یار ہزاراں ورگا، جنہوں اللہ نے پسند کیتا اپنے یار واسطے، جنہوں رب نے پسند کیتا اپنے محبوب واسطے۔ تو حضرات گرامی میں عرض کردہ سا پیا کہ اللہ تعالیٰ نے صحابہ اکرام نو اے سند عطا فرما دیتی، اللہ نے صحابہ نو اے سند عطا فرما دیتی، میں تواڈے اتے راضی ہو گیا۔ بندہ نماز پڑھے او دے کول گارنٹی نہیں کہ میرا رب راضی ہویا یا نہیں ہویا، بندہ روزہ رکھے او دے کول گارنٹی نہیں کہ میرا خدا راضی ہویا یا نہیں ہویا، بندہ حج کرے او دے کول گارنٹی نہیں کہ میرا خدا راضی ہویا یا نہیں ہویا، بندہ زکوٰۃ دوے
او دے کول گارنٹی نہیں کہ خدا راضی ہویا یا نہیں ہویا. بندہ نیک اعمال کرے گارنٹی نہیں کہ رب راضی ہویا یا نہیں ہویا. قربان جاواں انہاں صحابہ دی شان تو جنہاں دے متعلق رب فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ. لوگو اے صحابہ او نے جنہاں دے اوتے خدا راضی ہو گیا, مدینے والا مصطفیٰ راضی ہو گیا, اور اے صحابہ اپنے خدا تے راضی ہو گئے نے. اے صحابہ اپنے رب تے راضی ہو گئے نے. فرمایا میں انہاں دے اوتے راضی ہاں, میں انہاں دے اوتے راضی ہاں. کسے دنیا دار دے نال کسے جناب چنگے بندے بھارے بندے دا ہاتھ ہوئے نا, وہ آندا ہے ساری برادری رس دیئے تے رس جاوے, او تے میرے نال ہے کہ نہیں ہے. سارا پنڈ ناراض ہوندا ہے تے ہو جاوے, او فلانا بندہ تے میرے نال ہے کہ نہیں, او مینوں کلا ہی بڑا ہے. حضرات اج صحابہ دے متعلق جڑے زبان درازی کردے نے جنہ مرضی کوشش کر لین, جنہ دے اوتے رب راضی ہو گیا انہاں دا ایک ہی بگاڑ سکدے نے. جنہ دے اوتے خدا راضی ہو گیا, جنہ دے اوتے مدینے والا مصطفیٰ راضی ہو گیا. اور پھر میرے آقا فرمایا اللہ اللہ فی اصحابی لا تتخذهم غرضا من بعدی فمن احبهم فبحبی احبهم ومن ابغضهم فببغضی ابغضهم ومن عزاهم فقد عزانی ومن عزانی فقد عزا اللہ. میرے آقا فرمایا میرے صحابہ دے معاملے دے اندر اللہ کولو ڈرو. جنہیں انہاں نال محبت کیتی اونے میرے نال محبت کیتی, جنہیں میرے نال محبت کیتی انہیں خدا نال محبت کیتی. اور فرمایا جنہیں انہاں نال بغض رکھیا انہیں مدینے والے مصطفیٰ نال بغض رکھیا, تے جنہیں مدینے والے مصطفیٰ نال بغض رکھیا انہیں عرشاں والے خدا دے نال بغض رکھیا. پتہ چلیا کہ صحابہ نال محبت خدا نال محبت ہے, اور صحابہ نال دشمنی مدینے والے مصطفیٰ نال بھی دشمنی ہے, عرشاں والے خدا نال بھی دشمنی ہے. لہذا صحابہ دے معاملے دے اندر ہمیشہ محبت والے جملے, ہمیشہ پیار والے جملے, ہمیشہ ایسے جملے کہ جنہ دی وجہ تو خدا بھی راضی ہوئے اور مصطفیٰ بھی راضی ہو جائے. یار دے یار نال پیار کریے نا تو یار راضی ہوندا ہے, یار دے یار نال پیار کریے تے یار راضی ہوندا ہے. تے جے ابو بکر نال پیار کران گے تے مدینے والا مصطفیٰ راضی ہو جائے گا. عمر فاروق نال پیار کران گے تو مدینے والا مصطفیٰ راضی ہو جائے گا. یار دے یار نال پیار کریے تے یار راضی ہوندا ہے, یار دے یار نال پیار کریے تے یار راضی ہوندا ہے. ابو بکر نال پیار کران گے تو سرکار راضی ہون گے, عمر فاروق نال پیار کران گے تو سرکار راضی ہون گے, عثمان غنی نال پیار کران گے تو سرکار راضی ہون گے, مولا علی نال پیار کران گے تو سرکار راضی ہون گے. جدو صحابہ نال پیار کران گے پھر سرکار راضی ہو جان گے, تے جدو سرکار راضی ہون گے نا پھر عرشاں والا خدا بھی راضی ہو جائے گا, پھر مدینے والا مصطفیٰ بھی راضی ہوئے گا, عرشاں والا خدا بھی راضی ہوئے گا. جدو سرکار دے صحابہ نال محبت کران گے. ایسے واسطے اسی اہل سنت و جماعت اے گل کرنے ہاں کہ بن یار نبی دیاں یاراں دا, بن یار نبی دیاں یاراں دا, یقین نہ آوے تے چل مدینے ویکھ لے جوڑ مزاراں دا. جڑے کل دنیا دے اتے نال سن اج مزار دے اندر بھی نال نے, جڑے کل مکے دے وچ نال سن اج مزار دے اندر بھی نال نے, جڑے کل مدینے چ نال سن اج مزار دے اندر بھی نال نے, جڑے کل بازار چ نال سن اج مزار دے اندر بھی نال نے. او بابا جڑے کل غار چ نال سن اج او ابو بکر مزار چ بھی مصطفیٰ دے نال نے, اج او صدیق اکبر مزار چ بھی حضور دے نال نے جڑے کل نال سن. اور پھر میرے آقا فرمایا دنیا تے بھی کٹھے قیامت والے دن بھی اسی کٹھے, اور فرمایا قبراں دے وچوں بھی اسی کٹھے ہی اٹھائے جاواں. قبراں